سٹو ہلو السلام علیکم اے جی سارا جڑا دوجا ڈرم تیار تھیندا پیا ان دے وچ سلفورک ایسڈ سٹن دے بعد اساں ڈی اے پی سٹیں گے تاں ہیں ڈی اے پی 25 کلو گرام تے ایک واسطہ اس طرح نال مکس کریں گے تاں ہیں پہلے ڈرم دے ویلے تھوڑی جھاگ سارے کول الومینیم نائٹریٹ سٹن دے بعد زیادہ تھی گئی ہے تے ہن شاید اساں کو ٹائم کافی دے سوں ڈی اے پی کو حل تھیون واسطے تے یوریا سٹن دے بعد کی ٹائم دے کے تے بعد امونیم نائٹریٹ سٹے سوں تا امید ہے جو ہن او مسئلہ نہ سی جڑا پہلے سٹ پیش آیا ہے تا اے اسا دا دوجے ڈرم وچ ڈی اے پی اسا پاں دے پاں سی آرام تے سٹی آرام تھوڑا بند کریں حال تھی پی ہے ہولو سٹ بات تھوڑا وقفہ دے کے بعد ہلے اس کے بعد سٹے اس کی